پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کلیماتی یورید کانفرنس سن 13 جولائی 1931 دے شہداء دی یاد وچ کل یعنی کہ جمعرات والے دیہڑے مکمل ہڑتال دی کال دتی ہے۔ ہڑتال دا مقصد شہداء دے مشن دے نال جڑے رہنا اور کل جماعتی یورید کانفرنس سن لوکاں تھی اپیل کیتی ہے کہ وہ شہداء دی برسی دے موقع دے اوتے انہاں کو خراج عقیدت پیش کرنے دے واسطے مزار شہداء نقش بند صاحب سری نگر دی طرف مارچ کرن، جدہ 13 جولائی 1931 دے شہید دفن کیتے گئے ہیں۔ 13 جولائی کو کشمیری ہر سال ان 22 کشمیریوں کو خراج عقیدت پیش کرنے دے واسطے نہ صرف کنٹرول لینڈ دے دوئیں پاسیں بلکہ دنیا پار وچ یوم شہداء مناندے ہیں، جنہاں کو 1931 وچ ڈوگرا حکمراناں دے فوجیاں سری نگر وچ فائرنگ کر کے شہید کر کے دا سا۔ وہ ڈوگرا حکمراناں دے شخصی راج تھی آزادی دا مطالبہ کر رہے آسے۔ جولائی 1931 دے شہداء دی بہادری اور قربانیاں کشمیر دی تاریخ وچ سنہرے عارفاں دے نال لکھی جا سن۔ جموں کشمیر تحریک حق خود ارادیت انٹرنیشنل سن 13 جولائی تھی کہن کے 20 جولائی تک ہفتہ شہداء کشمیر منانے دا اعلان کیتا ہے، جس کے تحت مختلف شہراں وچ تقریبات منعقد کیتی جا سن۔ کلیماتی یورید کانفرنس دی آزاد جموں کشمیر شاخ سن 13 جولائی 1931 دے شہداء کو زبردست خراج عقیدت پیش کردے ہوئے آخیا کہ ان شہداء دے مقدس لہو سن جموں کشمیر وچ ڈوگرا حکمراناں دے ظلم و جبر دے خلاف آزادی دی شمع روشن کیتی ہے۔ انہاں سنا آخیا کہ کشمیری عوام دی طرف تے کشمیر کاز دے واسطے دتی گئیاں بے مثال قربانیاں کسے بھی صورت وچ ضائع نہ ہون دتی جا سن اور ان قربانیاں دے نتیجے وچ کشمیری ضرور آزاد ہو سن۔ شہداء کو خراج عقیدت پیش کرنے دا بہترین اور سب دے اچھا طریقہ بھارت تے جبری قبضے دے خلاف مشترکہ اور منظم طریقے دے نال جدوجہد ہے۔ کشمیری عوام اپنے شہداء دی قربانیاں کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔ شہداء دے مشن دی تکمیل دا بہترین طریقہ یہ ہے کہ تحریک آزادی کشمیر کو جاری رکھا جائے۔